بسم اللہ الرحمن الرحیم علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم
روندیاں نے اکھاں ہویا دل مجبورے روندیاں نے اکھاں ہویا دل مجبورے جان والا ٹور گیا ساتھوں بڑی دورے روندیاں نے اکھاں ہویا دل مجبورے جان والا ٹور گیا ساتھوں بڑی دورے بھولنا نہیں صدمہ جو دل نو ہے آ گیا بھولنا نہیں صدمہ جو دل نو ہے آ گیا سونے دا وچھوڑا ساڈے دل نو رلا گیا سونے دا وچھوڑا ساڈے دل نو رلا گیا صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام الانبیاء حبیب کبریاء میرے اور تساں دے دلاں دی بہار آمنہ دے لال رب دے حبیب ساری کائنات دے پیغمبر جناب محمد ذرا محبت نال درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو اے ربیع الاول دا مہینہ جس دی غالباً آج 11 تاریخ ہے اور اے ربیع الاول او مہینہ جس مہینے دے اندر کائنات دا سردار نبی اس روئے زمین تے تشریف لے کے آئے اور اے یو مہینہ جس مہینے دے اندر کائنات دا سردار نبی اس روئے زمین تو تشریف لے کے گیا آئے بھی اسے مہینے دے اندر نے اور آپ دی واپسی بھی اسے مہینے دے اندر ہی ہوئی ہے اور آپ دی ولادت دے اندر مختلف روایتاں نے مختلف محدثین دیاں رہنے کوئی آدھا ہے آپ دی ولادت 9 نو ہوئی ہے کوئی آندہ ہے 10 نو 11 نو 12 نو مختلف روایتاں نے لیکن جدو سونے نبی دی ولادت ہوئی نا تاریخ عربی جو بھی ہے لیکن دن سوموار دے آپ دی ولادت دا دن سوموار دے تاریخ دے اندر اختلاف ہے اور سونے نبی دی وفات دا دن جیڑا ہے نا او 12 ربیع الاول ہے تاریخ دے اندر سونے نبی دی وفات 12 ربیع الاول نو ہوئی ہے ولادت سوموار ہے لیکن تاریخ دے اندر اختلاف ہے حضرات ذی وقار اللہ پاک نے نا اپنے محبوب پیغمبر امام کائنات دی ہر ادا دا ذکر اس قرآن دے اندر بیان کیتا ہے ہر ادا دا میں صدقے جاواں سونے نبی دی ہتھاں دا ذکر اس قرآن دے اندر ہے میں صدقے جاواں سونے پیغمبر دی اکھاں دا ذکر اس قرآن دے اندر ہے اسی صدقے جائیے سونے نبی دی زبان دا ذکر اس قرآن دے اندر ہے سونے نبی دیاں زلفاں دا ذکر اس قرآن دے اندر ہے اسی صدقے تے قربان جائیے سونے نبی دے
چہرے دا ذکر اس قرآن دے اندر ہے، سونے نبی دے دندان مبارک دا ذکر اس قرآن دے اندر ہے۔ اوے اسی صدقے جائیے رب نو اپنے محبوب نال پیار بڑھے، سونے نبی دے سینے دا ذکر اس قرآن دے اندر ہے، سونے نبی دے اخلاق دا ذکر اس قرآن دے اندر ہے، سونے نبی دیاں اداواں دا ذکر اس قرآن دے اندر ہے، سونے پیغمبر دے حسن دا ذکر اس قرآن دے اندر ہے، سونے نبی دی صورت دا ذکر قرآن دے اندر ہے، سونے نبی دی سیرت دا ذکر اس قرآن دے اندر ہے۔ اوے اسی صدقے جائیے ساڈے پیغمبر دی ایک ایک ادا دا ذکر اس قرآن دے اندر ہے، حتیٰ کہ نبی دی زندگی دا ذکر بھی اس قرآن دے اندر ہے، پیغمبر دی وفات دا ذکر بھی اس قرآن دے اندر ہے۔ حضرات زی وقار اج انشاءاللہ اللہ دی توفیق نال تساں احباب دے سامنے موقع دی مناسبت نال مہینے دے لحاظ نال انشاءاللہ پیغمبر دی وفات دا ذکر کرنے 12 ربیع الاول نو سونے نبی دی وفات ہوئی ہے۔ حضرات زی وقار بعض لوگ آندے نے نبی باستے نا لفظ موت نہیں کہنا چاہیے دا، لیکن مخلوق نبی بھی مخلوق جنے، صحابہ بھی مخلوق جنے، اسی بھی مخلوق جہاں خالق اللہ بیٹھے، اس رب نے خود ذکر کیتے۔ آؤ ذرا قرآن سن لو، اللہ فرماندے نے اِذْ حَضَرَ یعقوب الموت، اللہ دا قرآن ہے، اللہ دے پیغمبر تو پہلے جننے نبی آئے نے سارے نبیاں نے موت دا پیالہ پیتا ہے، اپنے اللہ نال ملاقاتاں کیتیاں نے، تے جدوں میرے تیرے پیغمبر دیاں واریاں آیاں اونا بھی ملاقاتاں اللہ نال کیتیاں نے۔ لفظ موت اللہ کہہ رہے نے فرمایا اِذْ حَضَرَ یعقوب الموت اِذْ قَالَ لِبَنِیهِ مَا تَعْبُدُونَ مِن بَعْدِهِ، اللہ کہہ رہے نے جدوں حضرت یعقوب علیہ السلام انہاں نو موت آن لگی نا، موت دے قریب نے اپنے پتراں نو بلایا، اپنے بیٹیاں نو بلایا، تے کہندے کی نے کہن لگے پترو، حضرت یعقوب علیہ السلام دے بیٹے حضرت یعقوب آندے نے بیٹرو مینوں دسو میرے جان تو بعد تسی کندی عبادت کرو گے؟ پتر کہن لگے ابا جی اسی ایک رب دی عبادت کرانگے جس رب دی عبادت تسی کر دے جے۔ ابراہیم اسماعیل تے اسحاق علیہ السلام کر دینے اس رب دی عبادت کرانگے۔ ایتھے اللہ پاک نے پیغمبر واسطے لفظ موت بولے ہے۔ حضرات ذی وقار قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ سونے نبیا تو آڈے تو پہلا بھی کوئی نہیں رہا تے تسی بھی کوئی نہیں رہنا۔ قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔
اس قرآن دی ایت اندر بے اللہ دے نبی خود کہہ رہے نے، فرمایا لوگو میری زندگی اللہ واسطے، میری قربانی اللہ واسطے، قل ان صلاتی، میری نماز اللہ واسطے، اور فرمایا میری موت بھی اللہ واسطے۔ اس ایت دے اندر بھی نبی دی موت دا ذکر ہویا ہے۔ حضرات ذی وقار آ ذرا اگے چلیے، سورہ مائدہ چھٹا پارہ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد، ذرا محبت نال درود پاک پڑھنا ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے پیغمبر نے اپنی زندگی دے اندر ایک حج کیتا ہے جنوں حجۃ الوداع کے آ جاندا ہے۔ میری دلی دعائے اللہ ساریاں نو حج کرا دے، اللہ عمرے کرا دے۔ حضرات ذی وقار اللہ حج بھی کرا دے، اللہ عمرے بھی کرا دے۔ میرے اللہ دیاں مرضیاں نے، جنوں چاہے بلا لوے جنوں چاہے رہن دے۔ میرے تیرے پیغمبر نے اپنی زندگی دے اندر ایک حج کیتا ہے جنوں حجۃ الوداع کے آ جاندا ہے۔ 10 ہجری دے اندر اللہ دے نبی جدوں حج واسطے تیار ہوئے نا، اے مسلمانہ دے اندر اے جذبہ پیدا ہویا ہے، اے شوق پیدا ہویا ہے۔ مرد بھی تیار ہو گئے، عورتاں بھی تیار ہو گئیاں، بڈھے بھی تیار ہوئے، جوان بھی تیار ہوئے کہ کیوں نہ اسی نبی پاک دے نال اج حج کرنا ہے، سونے نبی دے نال حج کرنا ہے۔ حضرات بڑے بڑے صحابہ تیار ہوئے، ساتھی تیار ہوئے، بڑے خوش ہو رہنے کہ جناب اسی نبی پاک نال حج کرنا ہے۔ حضرات ذی وقار اے میرے تیری پیغمبر دی زندگی دا پہلا تے آخری حج ہے، تے حج دے موقع تے نا اللہ پاک نے ایت نازل کیتی ہے، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ دے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، سونے نبیا اساں نے تواڈے تے اج دے دن تک دین مکمل کر دیتا ہے۔ تے جدوں اے ایت نبی پاک نے پڑھ کے سنائی نا، کئی صحابہ خوش ہوئے کہ اللہ پاک نے دین مکمل کر دیتا ہے، لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں اکھاں چوں آنسو آ جاندے نے، رون لگ پے۔ ساتھی کہن لگے ابو بکر خوش ہونا چاہیے کہ اللہ پاک نے دین مکمل کیتا ہے، تے آؤ فرمان لگے جدوں دین مکمل ہو جائے پھر نبی دیاں ضرورتاں مک جاندیاں نے۔ انج لگدا اے نبی پاک واسطے آخری پیغام آ رہے نے، آخری سنیہا آ رہے ہیں۔ حضرات ذی وقار اس موقع تے اللہ دے نبی کہن لگے اے میرے صحابہ میں تواڈے تک دین پہنچایا ہے کہ نہیں پہنچایا؟ آپ فرمان لگے سونےو تسی دین پہنچایا نہیں بلکہ دین پہنچان دا حق ادا کر دیتا ہے۔ حضرات
زی وقار اس موقع تے نا ایک عورت حج تے جان تو رہ گئی سواری دی وجہ تو ایک عورت حج تے جان تو رہ گئی ان دا نام ہے ام سنان رضی اللہ تعالیٰ عنہ اے حج تے نہ جا سکیاں نبی پاک جدو واپسی آئے نا تے آپ فرمان لگے اس عورت نال ملاقات ہوئی کی وجہ ہے تو حج تے نہیں گئی سونے نبیہ سواری دی وجہ تو نہیں جا سکی آپ فرمان لگے اچھا پھر اس طرح کری رمضان آئے نا تے رمضان دے اندر عمرہ کر لئی اللہ ثواب ایویں دین گے جویں میں محمد نال رج کے حج کیتا ہے اللہ اجرے میں دین گے او دیاؤ کھارے دیو نوجوانوں عام دنہ جو بھی جانا چاہیے دے لیکن رمضان دی اپنی بہار تے فضیلت ہے او کیسا وقت ہوئے گا جدو رمضان دا مہینہ ہوئے مسلمان ہوتے سیری کر دے ہون افطاری کر دے ہون فرمایا جیڑا روزیاں اوتھے سیری افطاری کرے عمرے کرے اللہ انہوں اجر حج جیسا دین گے اللہ سانو رمضان بھی لے جائے حضرات کس شہر دی گل کر رہے ہیں شاعران دائے ربا روشن کار ساڈے سینے نو اللہ لے چل مکے تے مدینے نو تیرا مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا جی کر دائے زم زم پینے نو ربا لے چل مکے مدینے نو کہہ دیو آمین ذرا آمین کہہ دیو اللہ جی پھر کیسا موسم ہوئے رمضان دا پاک مہینہ ہووے اللہ جی رمضان دا پاک مہینہ ہووے پہلے مکہ تے پھر مدینہ ہووے حضرات ذی وقار میرے تیرے پیغمبر نے فرمایا او بی بی تو رمضان عمرہ کر لئی اللہ حج دا ثواب عطا کرنگے ذرا قرآن دی ایک ہو رہا ہے تو سنو اللہ فرمان دے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا حضرات ذی وقار حضرت عمر نے رضی اللہ تعالیٰ عنہ اپنا ایک مشیر بنایا مشیر خاص بنایا اس مشیر دا نام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اے عبداللہ بن عباس دی عمر 12 سال حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ کہن لگے اے عمر جی تسی ایک چھوٹی جئی عمر دے بچے نو اپنا مشیر بنا دیتا ہے اسی بڑے بڑے تجربہ کار بڑی بڑی عمر والے اے نانو کیوں نہیں بنایا حضرت عمر کہن لگے ہوں نہیں ویکھ لینے آپ آندے نے اے جیڑی قرآن دی صورت ہے نا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا مینوں اس صورت دی نا ذرا تفسیر پڑھ کے سناؤ تے سارے صحابہ خاموش نے حضرت
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ ایک خاموش نے جواب نہیں آیا. حضرت عبداللہ بن عباس نو پوچھیا گیا تے آپ فرماندے نے سونیا اس صورت دے اندر نبی دی موت وال اشارہ کیتا گیا ہے. حضرات ذی وقار بخاری دی حدیث ہے. ذرا ایک اور روایت سن لے. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ 10 ہجریے نبی پاک انہوں یمن وال بھیج دے پینے. یمن وال کرنا کیے اوتھے لوکانوں امامت کرانی, دین سکھانے, دین دیاں گلاں دسنیاں نے. نبی پاک نے نا حضرت معاذ بن جبل دی ڈیوٹی لا دیتی ہے یمن. اور جدو حضرت معاذ بن جان لگے نا, حضرت معاذ سواری تے سوار نے, اللہ دے نبی نے نا اگو مہار پکڑی ہے, لگام پکڑی ہے. سونا نبی پیدل جا رہے آئے, نبی دا یار سواری تے سوارے, اللہ دا نبی مہار پکڑ کے انہوں رخصت کرنے واسطے جا رہے ہیں. اوے امام دی اے عزت ہے, خطیب دا اے مقام ہے. ساڑھے بیلی نا سمجھ دے ہی کچھ نہیں. او نشیاں نو بھی او مقام, چرسیاں نو بھی او مقام, بے نمازاں نو بھی او مقام, تے اپنے وقت دے امام نو بھی او عزت دے مقام. ذرا حدیث نوٹ کر, مسند احمد دی حدیث ہے. میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد, ذرا درود پاک دی چھالانی چاہی دیئے. آپ سرکار کائنات دے پیغمبر سونے نبی معاذ بن جبل نو رخصت کر دے پینے. سونا نبی پیدلے, معاذ بن جبل سواری تے سوارے. تے آپ کی کہہ رہے نے, آپ آندے نے معاذ پتہ نہیں ایندہ تو آویں, میری تیری ملاقات ہووے یا نہ ہووے. ہو سکتا ہے تیرا گزر میری مسجد کولو ہووے یا قبر کولو ہووے. حضرات ذی وقار اے بات بھی نبی دی موت والی اشارہ. عام دنہ دے اندر نبی پاک اعتکاف 10 دنہ دا کریا کر دے. اس سال سونے نبی نے اعتکاف 20 دن دا کیتا ہے. عام دنہ دے اندر حضرت جبریل نبی پاک نو ایک دفعہ قرآن دا دور کرا دا. اس دفعہ نا سونے پیغمبر نے 2 دفعہ قرآن دا دور کیتا ہے. اے ساریاں چیزاں نبی دی موت والی اشارہ نے. چل دیاں نبی پاک حج کر کے واپس آ گئے. محرم آئے, سفر آئے, سفر دی 29 تاریخ ہے. اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی نے اپنے ایک یار دا جنازہ پڑھایا. ہائیو کڈے مقدراں والے لوگ, کڈے پاگاں والے لوگ نے جنہاں دے جنازے کائنات دا نبی پڑھا دا پہ آئے. انہاں دی عظمت دے کے آ کہنے 29 سفر دی نبی پاک نے ایک جنازہ پڑھایا. اے جنازہ پڑھا کے سونا نبی واپس آ رہے ہیں تے آپ سرکار دے سر مبارک نو درد ہو گئی, درد ہوئی ہے. نبی پاک نے نا آپ دے کول ایک کپڑا, آپ سرکار نے زور نال او کپڑا اپنے سر تے بن لے آئے. تے دن با دن حالت خراب ہوندی گئی ہے, دن با دن بخار تیز ہوندا گیا ہے. حضرات ذی وقار نبی
پاک نو جدوں کوئی بیماری آدی نہ سونا نبی معوذتین آخری دوویں سورتاں پڑھ کے اپنے آپ نو دم کریا کردا تے جدوں آخری ٹائم میں نہ میری تیری ماں عائشہ سونے نبی نو پڑھ کے دم کر دیے۔ حضرات ذی وقار دن با دن حالت نازک ہوندی جا رہی ہے، وقت موت قریب آندا جا رہا ہے۔ ایک دن اللہ دے نبی کہن لگے اج میری واری کس بی بی دے کارے، کل کس دے کارے، پرسوں کس دے کارے، تے ساڈیاں ماواں سمجھ گئیاں نبی پاک ماں عائشہ دے گھر جانا چاندے نے، تے ساریاں بیویاں نے اجازت دے دیتے، کہن لگیاں سونے ہو ساڈی طرفوں اجازت ہے، تسی ماں جی عائشہ دے گھر رہ سکدے جے۔ ان اللہ دے پیغمبر نہ ماں جی عائشہ دے گھر چلے گئے نے، وقت گزردا جا رہے ہے، ٹائم گزردا جا رہے ہے، نبی پاک نو اینا بخار کہ 7 کنویاں دا پانی لے آندا گیا ہے، او پانی نو نبی پاک دے اوپر بہایا گیا ہے، اے پانی بہایا گیا ہے، نبی پاک دا بخار کچھ ہلکا ہویا ہے، کچھ طبیعت سنبھلی ہے، جدو طبیعت سنبھلی نہ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار صحابہ کو چلے گئے نے، سونے نبی نے ممبر منگوایا، اللہ دے نبی ممبر تے بیٹھ گئے نے، تے صحابہ نو کہہ رہے نے اے میرے صحابہ اگر میں کسے دا قرضہ دینا ہے تے میرے کولو قرضہ لے لو، او دیاؤ کھارے دیو نوجوانو بزرگو، قرضہ ایسی چیز ہے ایک بندہ رب دے راہ تے شہید ہوندہ ہے، اپنی جان لٹا دیندہ ہے، اللہ نے قرضہ جیڑا شہید نو بھی معاف نہیں جے کرنا۔ آج ساڑھے بیلی نا کئیاں دے لکھاں کروڑاں ارباں کھا کے لگے پھر دینے، کوئی فکری کوئی نہیں، حالانکہ اینا نو اے نہیں پتا ایک دن قبر دے اندر بھی جانا ہے، اللہ نال ملاقاتاں بھی کرنیاں نے۔ حضرات ذی وقار نبی پاک نے کہا میرے صحابہ میرے کولو کسے قرضہ لینا تے لے لو، دوسری بات آپ فرمان لگے صحابہ میرے کولو اگر کسے کوئی بدلہ لینا ہے، میں کسے تے کوئی زیادتی کیتی ہوئے تے میرے کولو بدلے لے لو۔ نبی دا ایک یار اندہ نام حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک نے جدو اے بات کہی نا تے صحابہ دے پچھلیاں صفاں چ بیٹھے، کہن لگا سونیاں بدر دے مقام تے تسی صفاں سدھیاں کر ایسا جے، اس وقت تسی مینوں چھڑی ماری سے، لہذا میں اس چھڑی دا بدلہ لینا چاہنا۔ اللہ دے پیغمبر نے اس طرح کہن لگا سونیاں نبیہ جدوں تسی چھڑی ماری ہے میرے جسم تے قمیض کوئی نہیں سے، اللہ دے نبی نے قمیض چوک لئی ہے، حضرت عمر نہ اس طرح تلوار دے دستے نو پکڑے آئے، غصہ آ رہے ہے ایک ہی کہہ رہے ہے، اللہ دے نبی نے اشارہ کیتا ہے عمر روک جاؤ، عمر ٹھہر جاؤ، اس نبی دے یار نے چھڑی پکڑی ہے، اس طرح پچھوں ٹریا آ رہے ہیں چلیا آ رہے ہیں، جدوں نبی پاک دے قریب آیا نا آپ دے جسم نو چمن لگ پیندہ، چھڑی سوٹ دیندہ جسم نو چمن لگ پیندہ، نال آندہ سونے ہو میں سوچے ہو سکتا تو آڈے جسم دا بوسا لواں اللہ اس جسم تے جہنم دی آگی حرام کر دے۔
ہو سکتا ہے رب اس جسم تے جہنم دی آگی حرام کر دے وے۔ حضرات ذی وقار وقت گزریا، ٹائم گزریا، دن با دن وقت قریب آندا جا رہا ہے۔ اللہ دے محبوب پیغمبر امام کائنات ساری کائنات دے نبی نا اس طرح آپ سرکار موت تو فوتگی تو 4 دن پہلے اللہ دے نبی نے صحابہ نو اکٹھیاں کیتا ہے۔ آپ فرمان لگے اے میرے صحابہ، میرے جان تو بعد جیڑے یہود و نصارہ نے انہاں نو مدینے چو کڈ دیا جے، نال فرمان لگے جیڑے آن والے مہمان ہون انہاں دی مہمان نوازی کرے آجے، انہاں دی ضیافت کرے آجے، انہاں دا خیال کرے آجے۔ حضرات ذی وقار وقت گزریا، ٹائم گزریا، کر دیاں کرا دیاں جمعرات دا دن آ جاندہ ہے۔ اللہ دے پیغمبر نے جمعرات والے دن مغرب دی نماز پڑھائی ہے تے عشاء دی نماز سونا نبی پڑھانا چاہندہ ہے، لیکن بیماری دی شدت دی وجہ تو، بخار دی شدت دی وجہ تو اللہ دے نبی بے ہوش ہو جاندے نے، پھر وضو کر دینے، پھر بے ہوش ہو جاندے نے، پھر وضو کر دینے، پھر بے ہوش ہو جاندے نے۔ وقت گزریا، ماں جی عائشہ صدیقہ کول بیٹھیاں نے تے اللہ دے نبی کہن لگے ابو بکر نو کہو صحابہ دی امامت کراوے، صحابہ نو نماز پڑھاوے۔ تے ماں عائشہ کہن لگیاں آندیاں سرتاج میرے باپ دا دل بڑا نرم ہے، ہو سکتا ہے تواڈی موجودگی چ تواڈے ہوندیاں او مسلے تے نہ کھڑے ہون، کیونکہ نبی پاک تشریف فرمانے مسلے تے کھڑنا ہو سکتا ہے انہاں نو اسعادت نہ سمجھ نہ کھڑے ہون، طبیعت اجازت نہ دے۔ آپ فرمان لگے عائشہ میں رب دا نبی کہہ رہا ابو بکر نو کہو کہ صحابہ دی امامت کرائے۔ میرے تیرے پیغمبر دی زندگی دے اندر جناب سیدنا حضرت ابو بکر صدیق نے 17 نمازاں پڑھائیاں نے نبی پاک دی موجودگی دے اندر۔ حضرات ذی وقار عشاء دی نماز پڑھائیے، پھر دن با دن طبیعت ناساز، دن با دن طبیعت خراب۔ حضرات ذی وقار وقت گزرے ہے، ٹائم لنگدا گیا۔ ایک دن وفات تو 1 یا 2 دن پہلے نا، وفات تو 1 یا 2 دن پہلے بخاری دی حدیث ہے، زور دی نماز دا ٹائم ہے، اللہ دے نبی کولو مسجد سے نہیں آیا جاندہ، آپ دے کولو نہیں آیا جا رہے ہیں۔ نبی پاک دے 2 یار نے، ایک دا نام ہے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ، ایک دا نام ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ۔ دوواں نے نا نبی پاک نو دوواں بازواں تو پکڑے ہے، سہارا دے کے نبی پاک نو مسجد چ لے کے آ رہے نے تے جدو آپ آ رہے نے نا آپ نو شدت کمزوری انی بخار انی بیماری انی زیادہ حملہ کر گئی کہ نبی پاک دے پیر مبارک زمین تے کسیٹ دے ہوئے آ رہے نے، انی بھی طاقت نہیں کہ آپ قدم چک کے رکھ لین۔ بخاری شریف دی حدیث ہے آپ سرکار دے قدم نہ زمین تے کسیٹ دے ہوئے آ رہے نے۔ حضرات ذی وقار اے سونے نبی نے زور دی نماز پڑھی ہے، اسی طرح آپ سرکار واپس چلے گئے نے۔ واپسی ماں جی عائشہ دے کمرے دے اندر چلے گئے نے۔ پھر جناب دن بدن بیماری بڑھ گئی، زیادہ ہو گئی، آخری وہ بھی وقت آیا نا اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی نے اپنی وفات تو 1 دن پہلے اپنے سارے غلامانوں میں آزاد کر دیتا ہے۔ آپ دے کول جنہ مالے
اللہ دے راہ تے خرچ کر دیتا ہے، حتیٰ کہ ماں جی عائشہ بیان کر دیاں نے جدوں نبی پاک دی زندگی دی آخری رات ہے، میرے کل اینے پیسے بھی کوئی نہیں، میں دکان تو تیل منگوا کے دیوا جلا کے سونے نبی دا راج کے دیداری کر لواں، سونے نبی نو تک لواں۔ آندیاں نے میں گوانڈن کولو ہمسائی کولو ادار تیل پکڑ کے دیا جلایا تے رات گزاری ہے۔ حضرات ذی وقار اس طرح دن گزریا، ٹائم گزریا، آپ الفاظ کہہ رہے نے موت تو پہلے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدہ۔ اللہ لعنت کرے اونا یہودیاں تے سائیاں تے جنہاں نے نبیاں دیاں قبرانوں سجدہ گاہ بنایا۔ حضرات ذی وقار آؤ فرما رہے نے اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنائیں، میری قبر نو عبادت گاہ نہ بنائیں۔ اے آپ الفاظ کہہ رہے نے سونے نبی دی طبیعت نہیں خراب ہے، آپ کہن لگے میری بیٹی فاطمہ نو ہی بلا لو۔ سیدہ فاطمہ آ جاندیاں نے رضی اللہ تعالیٰ عنہا اپنے بابل نال گلاں کر دیاں پیاں نے۔ اللہ دے نبی نے ایک گل کیتی ہے، آپ کہن لگے اے میری بیٹی تھوڑی دیر بعد تیرا بابا تیرے کولو جدا ہو جائے گا۔ سیدہ فاطمہ رون لگ پیاں نے، آپ نے پھر الفاظ کہے اے میری بیٹی میرے جان تو بعد میرے نال سب تو پہلے ملاقات تو کریں گے۔ آپ مسکرا پیاں ہس پیاں۔ حضرات بیماری دی شدت ود دی جا رہی ہے، اتنی زیادہ بیماری ہو گئی ہے۔ اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ اس طرح مسواک کر رہے نے، مسواک کر دے پینے تے مسواک کر دیاں نا نبی پاک دے اگوں دی گزر ہویا ہے، آپ دیاں نظراں مسواک تے ٹک گئیاں نے۔ اللہ دے نبی جدوں نظراں ٹکا لیاں نا ماں جی عائشہ سمجھ گئیاں نبی پاک مسواک کرنا چاندے نے۔ حضرات ذی وقار انہیں مسواک چبانا چاندے نے، لیکن نبی پاک کو مسواک کو نہیں چبائی جاندے۔ آخر کار میری تے تیری ماں جی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں نے مسواک چبا کے نبی پاک نو پیش کیتی ہے تے ماں جی عائشہ بیان کر دیاں نے اس طریقے اللہ پاک نے میرا تے میرے محبوب دا آخری وقت لعاب بھی کٹھا کر چھڑے ہے۔ حضرات ذی وقار وقت لنگدا جا رہے ہے، ٹائم لنگدا جا رہے ہے، نبی پاک نے نا اپنا سر مبارک ماں جی عائشہ دی گود چ رکھے ہے، ماں دی عائشہ دے سینے نال سونے پیغمبر دا سر لگیا ہویا ہے۔ ہائے اللہ وہ کیسا وقت ہوئے گا، گھر بھی عائشہ دے گود بھی عائشہ دیئے تے بارے بھی عائشہ دیئے۔ حضرات ذی وقار سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نبی پاک دے کول بیٹھیاں نے، اس طرح دروازہ کھٹکے ہے، جدوں دروازہ کھٹکے آنا تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا باہر گئیاں نے، جا کے کی ویکھے ہے کوئی نظر ہی کوئی نہیں آندا، پھر دروازہ کھٹکے ہے کوئی نہیں
नजर आंदा। इन्नी देर नू जनाबे जिबरील आ गए, नबी पाक दे कोल आ जांदे ने ते सैयदा फातिमा आंदियां ने, ओ दरवाजा खटकान वाले आओ, मेरे बाबल ते मौत दी कशमकश ने ते तू दरवाजा खड़का के परेशान करना। ते नबी पाक की कहन लगे, आंदे ने बेटी प्यारी दिल दा टुकड़ा, ए रब्बी नाई, बेटी प्यारी दिल दा टुकड़ा, ए रब्बी नाई, ए यतीम कर दाए बाला, अज करन तुसानू आया, मां प्यो कोलों बाल अयाने, ले जाए जोर लगा के, हसन हुसैन नवासे ताई, अज मैथों जुदा कराम ने आया, अज ऐशा हफसा ज़ैनब ताई, बेवा कर दिखलासी, बेटी प्यारी मैनू तेनू, अज जुदा कराम ने आया। हजराते ज़ीवकार वक़्त गुजरदा जा रहा है, अल्लाह दे पैगंबर ने मां जी ऐशा दी गोद च सर रखे है ते हाथ उठाए ने, कह रहे ने अल्लाहुम्मा बिर्रफ़ीक़िल आला, अल्लाहुम्मा फिर्रफ़ीक़िल आला। ए लफ्ज़ बोल दे पैने ते मां जी ऐशा बयान कर दियां ने, ऐस्ता ऐस्ता न नबी पाक दे हाथ थल्ले आ रहे ने, उधर सहाबा इंतजार च बैठे ने, ऐस्ता ऐस्ता हाथ नीचे आ रहे ने, नबी पाक दा बोझ मेरे सीने ते ज़्यादा हो गया, हाथ थल्ले आ गए। आंदियां ने मैं समझ गई, लगदा है कायनात दा नबी दुनिया तो चला गया है, आप दी रूह परवाज कर गई है। हजरात इस तरह पर्दा हटा के नबी दे यारां नू दसिया गया है, जदों नबी दे यारां तक पैगाम पहुंचिया ना ते नबी दे यारां दियां चीखां निकल जांदियां ने, ओ दियाओ खारे दिओ नौजवानों, अज साडा कोई जाए ते साडियां चीखां निकल आंदियां ने, ते कायनात दा महबूब नबी जाए उन्हां दा आलम की होएगा। हज़राते ज़ीवकार सहाबा दियां चीखां निकल जांदियां ने, दौड़ के नबी दे घर वल आंदे ने। हज़राते ज़ीवकार वक़्त गुजरदा जा रहा है, हज़रत उमर नू पता चले इन्हां ने तलवार कढ़ लई है ते कहन लगे खबरदार किसी ने गल कही कि अल्लाह दे नबी फौत हो गए ने, आप हयात ने, ते अल्लाह दा कुरान फरमाया वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहिर रुsul आफा इम्माता। ए हजरत अबू बकर रजी अल्लाह तआला अन्हो, ए ना किसे काम वास्ते अपने घरे गए ने, जल्दी के मैं हो के आ जाना, अपने घरे गए ने ते किसे ने ना सुनेहा दिता अबू बकर तुसी घर लगे फिरदे जे ते तुहाडा महबूब दुनिया तो रहलत फरमा गए, आप दी वफात हो गई है। हजरत उमर ना जल्दी जल्दी आए, जल्दी जल्दी जनाबे उमर आए मां जी ऐशा दे घर आप दे कमरे दे अंदर, जदों आके वेखे आना
حضرت عمر ابو بکر دیاں وی چیخاں نکل جاندیاں نے تے نبی پاک تے سفید رنگ دی یمنی چادر پائی ہے آپ دی چادر نو ہٹا کے سونے نبی دا بوسا لیندے نے نال آندے نے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی سانو نبی رفیق نے اوے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی سانو نبی شفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تے چوم لیا چہرے پاک تائیں اور آندے نے کہندہ صدیق پہلو میں مر جام دا کہندہ صدیق پہلو میں مر جام دا نبی محمد میری قبر تے آمدہ ہوندی آسانی میرے تائیں سونے صحابہ نے کھانے چھڑ دیتے کم چھڑ دیتے حضرت عمر کہن لگے اگر کسی نے کیا کہ نبی پاک فوت ہو گئے نے میں ان دی تلوار مار کے گردن اتار دے آنگا حضرت ابو بکر آئے نے آپ نے اے ایت پڑھ کے سنائی ہے تے جدو ایت پڑھی نا حضرت عمر کہن لگے انج لگ دے اے قرآن دی ایت آج نازل ہوئی ہے حضرات زی وقار صحابہ دے غم دا عالم ہے میں اگر بات نبی دی ڈاچی دی کرا آندے نے نبی دی ڈاچی کسوا نام صدام دی نبی تو پچھے نہ کچھ پیندی نہ کھام دی گلیاں دے وچ پھیرے ایویں اڈام دی میرا سوار دی سے نائی او بھوکھی ترہائی کدے مسجد وال جام دی اگوں نبی نہ دسن پھر کار وال آم دی ویکھو اویکھ آسمان نو ہنجوں بخام دی او مر گئی 15 روز تائیں مفسرین نے لکھیا نبی پاک دی ڈاچی نو سونے نبی دے جان دا اینا غم ہویا 15 دناں بعد وہ بھی مر جاندی ہے نبی پاک دی ڈاچی بھی مر گئی ہے تے حضرت بلال مدینہ چھڑ کے جا رہے نے تے حضرت ابو بکر نو کسے نے کہا یار نبی پاک تے چلے گئے نے ہن آپ دا بانگا بھی جا رہے ہے آپ دا مؤذن بھی جا رہے ہے حضرت ابو بکر نے جا کے روکن دی کوشش کی تھی اے بلال سونا نبی تے چلا گیا ہے تسی بھی چاندے بیجے حضرات زی وقار حضرت بلال کہندے نے ابو بکر تسی مینوں آزاد کرایا ہے اگر غلام بنانا چاندے جے میں تابعدار ہوں تے آزاد بندیاں دیاں ٹھکانے کونی ہویا کر دے جدوں نبی پاک نہیں رہ میرا بھی رہنو دل کوئی نہیں کردہ آندے نے کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے کہندہ بلال رات
रातां कालियां आईयां ने, छड़ गया साथ सोना दितियां जुदाइयां ने, जिन्नां दे पिछे लग के मारा मैं खाइयां ने, अज ओ दिसदा नाई। हज़रात ज़ी वकार मेरे तेरे मुर्शद पाक दे जान तो बाद आप दी सवारी भी न डाले, आप दे गुलाम भी न डालने, आप दे सहाबा भी परेशान ने। अज साडे मुसलमान खुशियां करन डे ने। हज़रात जेड़ियां खुशियां असी करने ईद दे नाम ते कीतियां जांदियां ने, वलादत दे नाम ते कीतियां जांदियां ने, ना नबी पाक ने कीतियां ने, ना नबी दे यारां ने कीतियां ने। ओए मदीने अंदर ते कहराम मचिया, असी खुशियां करने पे अल्लाह फरमांदे ने, अल्लाह फरमांदे ने कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत, हर ज़ीरू ने, हर जान ने मौत दा ज़ायका चखना है। हज़राते ज़ी वकार हर किसे ने जाना है, हर किसे ने टुर जाना है। हज़रत अबू बकर ते उमर रज़ी अल्लाह तआला अन्हुमा नबी पाक दी वफ़ात तो बाद ना मां जी उम्मे ऐमन दे घर गए ने ते सैयदा उम्मे ऐमन रोन लग पईयां। सैयदा उम्मे ऐमन रोन लग पईयां ते अबू बकर ते उमर भी लोन लग पै। आंदे ने अज तो बाद नबी पाक ते वही नहीं आया करेगे, अज तो बाद जिबरील नहीं आया करनगे। हज़राते ज़ी वकार इत्थे ही बस नहीं, नबी पाक दे रिश्तेदार भी परेशान, अपने बेगाने भी दुखे। हज़रत अनस रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर देने, जदों नबी पाक मदीने आए सन एदू वड्डी खुशी कोनी सी, ते जदों आप गए ने एदू वड्डा मदीने च गम कोई नहीं सी। जदों सोना नबी आया उदो खुशी इस तो बड़ी कोई नहीं, जदों गया है गम कोई नहीं। हज़राते ज़ी वकार ए जेड़े काम अज असी कर रहे हैं जा हो रहे ने, इस्लाम तो एक बात भी साबित नहीं, ना किसे नबी ने मिलाद मनाया, झंडे जश्न ये वो ए शोर शराबा। हज़रात किसे सहाबी ने कोई नहीं, ताबी ने कोई नहीं, तबा ताबी ने कोई नहीं। हज़राते ज़ी वकार हत्ता के इमाम अबू हनीफा ने कोई नहीं, हत्ता के पीर अब्दुल कादर जलानी ने ए काम कोई नहीं कीते, ए अमल कोई नहीं कीते। दीन नाल इस बात दा कोई ताल्लुक नहीं। अगर अपनी मर्जी समझ के, सवाब समझ के अपनी मर्जी नाल कोई काम कर दे ओनू बिदत किया जाएगा। बिदत गुमराही है और गुमराही नबी पाक ने फरमाया जहन्नम दे वल ले जाएगी। हज़राते ज़ी वकार ए ओ 12 रबीउल अव्वल जिस महीने दे अंदर कायनात दा नबी दुनिया ते आया, लेकिन 12 नू सोने नबी दी वापसी हो गई है, अल्लाह ने अपने कोल बुला लिया। हज़रात जदों नबी पाक फौत हो गए ना, हुण ए रोला पै गया है आप दी जदों रूह परवाज कर गई कि नबी पाक नू हुण दफन कित्थे करिए, गुसल कित्थे देइए, ए रोले पै गए। कई कहन लगे मक्के देइए, कई कहन लगे इत्थे ही। एक बोलन वाला बोलिया आंदा है मैं सुनिया है या पढ़िया है कि नबी जिथे फौत होंदा है उन्होंने दफन भी उत्थे ही कीता जांदा है। हुण आप दे गुसल दा रोला पै गया कि कपड़े उतार के दिता जाए या कपड़ियां समेत गुसल दिता जाए। बहरहाल सोने नबी नू ना कपड़ियां समेत गुसल दिता गया है और जिन्ना सहाबा ने गुसल दिता है उन्हां दा हज़रत अब्बास रज़ी अल्लाह तआला अन्हो, हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हो, हज़रत फज़ल रज़ी अल्लाह तआला अन्हो,
حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ نے رل کے نبی پاک نو غسل دیتے. حضرات ذی وقار اور نبی پاک نو لاہد والی قبر دے اندر اتاریا گیا ہے. آپ سرکار دا جنازہ پڑھن دا طریقہ کیونکہ نبی خطاوار نہیں ہوندا، نبی معصوم عن الخطا ہوندا ہے. خطاوار دا جنازہ پڑھیا جاندا ہے، ان دی بخشش واسطے دعاواں کیتیاں جاندیاں نے. ساڈے نبی نے زندگی چ غلطی کیتی کوئی نہیں، گناہ کیتا کوئی نہیں. جنازے دا مسئلہ بن گیا، نبی پاک نو غسل دے کے رکھ دیتا گیا ہے. ہون نا نبی دے یار آندے نے 10 صحابہ آ رہے نے، نبی پاک تے درود پڑھ کے تے واپس جا رہے نے. پہلے مرد عورتاں بچے سارے نے نبی پاک تے اے عمل 3 دن رہے ہے. 3 دن نبی پاک تے درود پڑھیندا رہے ہے. درود پاک پڑھن تو بعد نا نبی پاک نو قبر دے اندر اتاریا گیا ہے. حضرات ذی وقار حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آندے نے نبی پاک دے پیراں والا بند رہ گیا سی، او نہیں کھل سکیا سی، باہر آ گئے. پھر واپسی گیا، او بند کھول کے آیا. حضرات ذی وقار کہن لگے او بند کھولے ہے، نال کہن لگے لوگو گواہ رہا جے. آخری ٹائم تے حضرت مغیرہ بن شعبہ نے نبی پاک دے قدمہ دا بوسہ بھی لے ہے. حضرات ذی وقار میرے تیرے پیغمبر دے یار جدو دفن کر کے واپسی ہوئے نا تے سیدہ فاطمہ کی کہندیاں نے آندیاں نے وے انس بلال نبی دیو یارو نبی کتھے چھاڑے آئے ایڈے سونے مکھڑے والے کیوں کر خاک سمائے. وے انس بلال نبی دے او یارو نبی کتھے چھڑے آئے ایڈے سونے مکھڑے والے کیوں کر خاک چھپائے. تسی تے ہو نبی دے اتوں جانوارن والے انج تے نہیں جے یار یارانو اندر خاک چھپان دے. تسی تے ہو نبی دے اتوں جانوارن والے انج تے نہیں ہو یار یارانو اندر خاک چھپان دے. تے آندے نے کچھ نہ رہ گیا واسے او ساڈے کچھ نہ رہ گیا واسے او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس رہنا سانو تے بھل گئیاں تقدیراں. نبی دے یار دے بارے آد ہے اپنیاں فصلاں چ زمیندارہ کر رہے ہے. جدوں دسن والے دسیا تو ایتھے تے تیرا نبی دنیا تو چلا گیا ہے. اے نبی دا یار تڑال کر کے زمین تے گرے ہے بے ہوش ہو جاندہ ہے. اینا غم آیا ہے نبی پاک دے جان دا کہ اکھاں دی بنائی ختم ہو جاندی ہے. حضرات ذی وقار قرآن آندہ ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ کو لو دعائے اللہ عمل دی توفیق دے. کئی بیلی ساڑھے تے تبرہ کر دینے نعرے بازی کر دینے کہ بابی چنڈے نہیں لا دے خوشی نہیں منا دے ٹول نہیں بجا دے نچ دے ٹپ دے. نہیں اے نبی دے صحابہ نہیں کیتا. نبی دے صحابہ نے ایک کام
نہیں کیتا. انہاں دا ہی ایک مورخ ہے اندہ اس بریلوی مذہب نال تعلق ہے. انہیں ایک کتاب چ لکھے ہے کہ صحابہ کل اینا ٹائم نہیں سی تاں انہاں یہ کام نہیں کیتا. چنڈیاں لاؤ، نعرے لاؤ، ڈھول بجاؤ، تاں نہیں کیتا. انہاں کل ٹائم نہیں سی تے اسی ویلے ہیں. حضرات اگر یہ کام ضروری ہوندہ نبی سانو دس کے جاندہ، صحابہ دس کے جاندے، امہات المومنین دس کے جاندیاں، سانو کسے نے نہیں دسیا نہ کسے کام کیتا ہے. اپنی مرضی نال اسی کرانگے ان دے دیندار اسی جے. اصل محبت اے آ کے اپنے آپنوں سدھے کریے، نماز تے لے آئیے، روزیاں تے، قرآن تے، مسجداں نو آباد کرنالے بنیے، آپس چ تعلق جوڑیے، برادریاں جوڑیے، رشتہ داریے جوڑیے. اصل محبت آئے جس واسطے کائنات دا نبی تشریف لے کے آیا ہے. اے او مہینہ ہے جس مہینے چ نبی آئے نے، ایسے مہینے چ آپ دی واپسی ہوئی ہے. اللہ کو دعائے اللہ سانو نبی پاک دے اوصاف نو، آپ دی سیرت نو، آپ دی صورت نو سمجھن دی توفیق دے تے ان دے مطابق اللہ سانو سارے نو عمل